تے اودیاں زلفاں دی تے کی گلاں پوچھنا ہے اودیاں زلفاں انج لگدیاں آئیاں جدوں بکری دا دودھ پیا چوندا سی میں بڑی غور دے نال تکدی پئی ساں اودیاں زلفاں دے وچوں کچھ وال اودے چہرے تے آئے نے جدوں چہرے تے وال آئے نے مینوں انج لگا ہے سورج دے سامنے بدل آ گئے نے انج لگدا سی جویں سورج دے سامنے بدل آوے ہر پاسے ہنیرا چھا جاندا ہے جدوں دی زلفاں دے چند وال چہرے تے آئے نے ہر پاسے ہنیرا ہو گیا ہے لیکن جدوں انج کر کے انہیں زلفاں دے والاں نوں ہٹایا ہے نا پھر ہر منے سویرا ہی سویرا ہو گیا ہے۔ حضور سرور کائنات دے غلاموں اللہ وحدہ لا شریک نے اپنے محبوب نو کمال دا حسن عطا فرمایا۔ ایسا حسین و جمیل انسان مالک کائنات نے اور نہیں کوئی بنایا جتنا حسن مالک کائنات نے اپنے یار حضور سرور کائنات نو عطا فرمایا۔ ہر والے دے نال کملی والے دا حسن اعلی عظیم ہے، اور پھر چہرے دی تو کیا بات ہے کہ مالک نے اپنے محبوب دا چہرہ کتنا سونا بنایا۔ 14ویں دا چند اے نال تشبیح دینا یہ تو گل ہی کوئی نہیں۔ بزرگ فرماندے نے 14ویں دا چند بھی سونا ہے اور چند بھی خوبصورت ہوتا ہے، لیکن چند نالوں بھی کئی درجے زیادہ سرکار دا چہرہ خوبصورت سی۔ چند وددا رہندا ہے گھٹدا رہندا ہے، کدی تھوڑا ہوندا ہے کدی زیادہ ہوندا ہے، تے سرکار دا حسن او ہے جدوں دا چمکیا ہے اج بھی چمکدا پیا ہے جی۔ اور اے سورج نالوں بھی سرکار دے حسن نو اعلیٰ تشبیح دیتی گئی کہ اے چند تے سونا ہے پر او وددا رہندا ہے گھٹدا رہندا ہے۔ دوسرا چند دے اندر داغ جے ہوندے نے این چھائیاں ہوندیاں نے، تے سرکار دا چہرہ نہ ودیا ہے نہ گھٹیا ہے بلکہ وددے رہیا ہے گھٹیا نہیں، حسن پہلے نالوں وددا گیا ہے۔ اور سرکار دا چہرہ جدوں دا چمکے اج بھی چمکدا پیا ہے، سرکار دا چہرہ گھٹیا نہیں، حسن گھٹیا نہیں۔ اور دوسرا اے وے چند دے اندر چھائیاں نے داغ نے، کمری والے دے چہرے دے اندر نہ داغ ہے نہ چھائی ہے۔ حسین و جمیل چہرہ رب نے اپنے یار نو عطا فرمایا، مالک نے اپنے محبوب دا بنایا۔ اور پھر سورج دے نال اگر تشبیح دیتی جائے تو اے بھی غلط ہے کہ کملی والے دا چہرہ تو سورج نالوں بھی سونا ہے۔ وجہ کی ہے سورج چڑھدا ہے لیندا ہے، سورج نو گرہن لگدا ہے، کدی نہیں چڑھدا ہے جی، تو کدی گھٹ جاندا ہے کدی ود جاندا ہے، لیکن کملی والے دا چہرہ اتنا حسین و جمیل ہے جدوں دا چڑھیا ہے اجے اتریا نہیں، اجے حسن لتھا نہیں۔ آمنہ دا چند جدوں دا چڑھیا ہے اج بھی چڑھیا ہویا ہے اور نہ گرہن لگا ہے نہ لگ سکدا ہے۔ کملی والے نو اتنا اللہ حسن کملی والے نو اللہ نے عطا فرمایا ہے۔ اور دوسری اگر سورج دے نال مثال دیتی جائے تو اے غلط ہوے گا، کیوں؟ سورج والوں بندے کو ویکھن نہیں ہوندا، سورج والے انج اکھاں کریے تو سورج والوں ویکھن نہیں ہوندا، بندہ انج صرف اکھاں کر کے نیویاں کر لیندا ہے۔ کملی والے دا حسن اتنا کمال سی، اتنا کمال سی، اتنا کمال سی کہ جڑا ایک واری لجپال نبی والوں ویندا آیا پھر نظراں ہٹان تے دل نہیں سی کردا، دل کردا سی بس ویندے جائیے ویندے رویے۔ تاں ہی تے جناب حضرت سیدنا ابو بکر صدیق پاک رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے میری زندگی دی تمنا ہے، خواہش ہے، سونیا کی خواہش ہے؟ ایک خواہش ہے میرے کول مال ہوئے چوکھا، جتنا مال ہوئے میں زہرہ دے بابا دے قدمہ تو قربان کر دے ماں۔ دوجی سونیا کی خواہش ہے؟ آپ کہندے نے میری زندگی دی کو خواہش تے تمنا ہے کہ میں بیٹھا ہواں سرکار دا چہرہ ہوئے تے میریاں اکھاں ہومن، نہ میں اکھ جو چمکاواں ہیں جی، نہ میری اکھ بند ہوئے تے نہ سرکار دا چہرہ اکھاں تو اوجل ہوئے، میں ویندا رواں ویندیاں ویندی میں دنیا تو ٹر جاواں۔ اے میری زندگی دی خواہش ہے صاحبو، اے وجہ کہ کملی والے دا چہرہ اتنا حسین سی، اتنا حسین سی کہ سورج نالوں بھی اللہ نے اپنے یار نو اعلیٰ حسن عطا فرمایا۔ اعلیٰ عظیم بلند و بالا حسن کملی والے نو رب کائنات نے عطا فرمایا سی۔ چہرہ مصطفیٰ حسن و جمال دا سر چشمہ ہے، کائنات دے حسن دا ہر ذرہ جتنے بھی کائنات دے اندر حسین نے یا جیڑی شے بھی حسین ہے، کائنات دے حسن دا ہر ذرہ کملی والے دے حسن تو خیرات لیندہ ہے۔ کملی والے دے حسن دے در دا بیکاری ہے، اور زمانے دی
تمام تر چمک دمک سرکار علیہ الصلوۃ والسلام دے دم قدم دے نالے مصطفیٰ کریم دی ذات دی وجہ تو ہر منے ہر شے پہ چمک دیئے رب کریم نے اپنے محبوب نو او حسن و جمال عطا فرمایا کہ جیڑا بے مثال ہے جس دی کائنات دے اندر دوجی مثال نہیں ملدی اللہ اکبر کبیرہ کملی والے نو رب کائنات نے او حسن عطا فرمایا کہ جنو رب نے اپنے یار دا چہرہ وکھایا رب نے جنو رب نے وکھایا او ویندہ ہی رہ گیا اور جیڑا کافر سی جدو سرکار دا چہرہ انہیں ویکھیا تے پڑھن تے مجبور ہو گیا لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ واصحابہ وبارک وسلم اتنا عظیم رب کائنات نے اپنے محبوب نو حسن عطا فرمایا تو میں سورج دے نال تشبیہ دے رہا سی کہ سورج چمک دے تو زمین روشن ہوندی ہے سورج چمک دے تو زمین تے ہر ایک شے نو روشنی مل دی گی ہر ایک شے روشن ہوندی ہے لیکن سرکار دا چہرہ اتنا عظیم ہے سورج چمکے زمین روشن ہوندی ہے جدو آمینہ دے لال دا چند چمکے ہے جدو سرکار دا چہرہ چمکے ہے تے ادو رب نے بندیاں دے دلاں نو روشن فرما چھڑے ہے اللہ نے لوگاں دے سینے روشن کر دیتے نے اور سورج چمک دے سارا دن چمکدا رہندا ہے زمین بھی چمکدی رہندی ہے ایک وقت آندا ہے سورج غروب ہو جاندا ہے تو جو کچھ چمک رہا سی او دی چمک دمک ختم ہو جاندی ہے ہنیرا چھا جاندا ہے ہر پاسے ہنیرا ہو جاندا ہے کملی والے دا چہرہ اتنا حسین و جمیل ہے کہ جتھے اے چہرہ چمکیا ہے جس دل تے اے چمکیا ہے اس دل نو اللہ نے انج دی روشنی عطا کیتی ہے ایک واری روشن ہویا ہے پھر کدی ہو اور کدی ہو تے ہنیرا نہیں آیا کدی تاریک نہیں ہویا روشن انجدہ ہویا ہے کہ پھر او دوجیاں نو بھی روشنیاں ونڈن والا بن گئے ہیں ہر منے روشنیاں کرن والا بن گئے ہیں اللہ اکبر کبیرہ اے جناب والا جدو سورج چمک دے تو زمین روشن ہوندی ہے جدو زہرا دے بابا جان دا چہرہ چمکیا تے کفر دی تاریکی ختم ہو گئی کفر دے انیرے ختم ہو گئے اور ہر پاسے اسلام دیاں روشنیاں آ گئیاں اللہ اکبر کبیرہ رب کائنات نے اپنے یار نو اتنا اعلیٰ عظیم بلند و بالا حسن عطا فرمایا ہے ایک مرتبہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آپ تے وہی آنا بند ہو گئی کچھ عرصہ تک وہی نہیں آئی ہیں جی اللہ دی طرف پیغام نہیں آیا وہی نہیں آئی جدو وہی آنا کچھ عرصہ ختم ہوئی نا تے لوگاں نے گلاں کرنیاں شروع کر دیتیاں بندیاں نے کیا کافراں نے کیا دشمناں نے کیا کہ معاذ اللہ مسلماناں دے نبی نو انہاں دے رب نے بلا دیتا ہے اللہ مسلماناں دے نبی نو معاذ اللہ بھول گیا ہے اللہ نے مسلماناں دے نبی نو چھڑ دیتا ہے استغفر اللہ معاذ اللہ ثم معاذ اللہ جدو لوگاں نے یہ گلاں کیتیاں نا تو رب کائنات نے پھر قرآن نازل فرمایا کہیے سبحان اللہ محبت سے فرمائیے سبحان اللہ آئے نا حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے بلاو آمینہ دے لال دے نال پیار کرنا لیو جدو جناب والا لوگاں نے گلاں کیتیاں نے نا اے زمانے دا دستور ہے اگر کوئی تیرے میرے بارے گل کرے گا جواب تو تے میں دینا ہے اگر کوئی جناب والا ساڑھے والد دے بارے گل کرے گا جواب تو تے میں دینا ہے حتیٰ کہ اگر کسی نے نبیاں دے بارے گلاں کیتیاں نے جواب نبیاں نے آپ دیتے نے اگر یوسف دے بارے گل ہوندی ہے تے نکا جیا بچہ یوسف دی پاکیزگی دیاں گواہیاں دیندا ہے اگر حضرت مریم سلام اللہ علیہ آپ دی پاکیزگی تے کوئی سوال اٹھاندا ہے آپ دے بارے کوئی گلاں کردا ہے تے جواب عیسیٰ آپ دیندے نے انہاں دے بیٹے اللہ دے نبی حضرت عیسیٰ آپ جواب دیندے نے کسی نبی دے بارے کسی نبی دی امت نے گلاں کیتیاں نے انہاں دے دشمناں نے گلاں کیتیاں نے جواب نبیاں نے آپ دیتے نے لیکن تیرے میرے لجپال نبی دا شان مالک نے وکھرا بنایا ہے انہاں دا مقام اللہ نے وکھرا بنایا ہے ہر کسی دے بارے کوئی بھی گل کرے جواب انہیں آپ دینا ہے لیکن جدو تیرے میرے لجپال نبی دے بارے لوگاں نے گلاں کیتیاں نے اللہ
نے فرمایا سونے جواب تو نہیں دینا، تیری واری میں طریقہ بدل دیتا ہے، دور بدل گئے نے، اونا دے بارے گلاں ہوئیاں نے، جواب نبیاں نے آپ دیتے نے، تیرے بارے کوئی گل کرے گا جواب تو نہیں دینا، میں پروردگار نے آپ دینا ہے، میں اللہ نے آپ دینا ہے، جواب انہوں میں آپ دینا ہے۔ الہ العالمین لوگ کی گلاں پہ کر دینے کہ مسلمانہ دے نبی نو اللہ نے بلا دیتا ہے، رب نے چھوڑ دیتا ہے، الہ العالمین انہاں نو کی میں جواب دیواں؟ اللہ نے فرمایا سوڑیا تو جواب نہیں دینا، میں جواب دینا ہے، جواب کی ہے والضحا واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى۔ اللہ نے فرمایا والضحا، سونے میں نو تیرے چمک دے چہرے دی قسم ہے، میں نو تیرے سونے چہرے دی قسم ہے، میں نو تیرے چمک دے چہرے دی قسم ہے، واللیل اذا سجا، سوڑیا پھر جدو تو کنگی کرنا ہے، کدو جدو تیریاں زلفاں تیرے چہرے تے آ جاندیاں نے، تیریاں زلفاں دے نال تیرا چہرہ چھپ جاندا ہے، میں نو ہونا تیری زلفاں دی قسم ہے، تیری اونا سونیاں زلفاں دی قسم ہے، اے میرے یار ما ودعک ربک وما قلی، سونیاں اے بکواس پہ کر دینے، اے کہندے نے محمد رب نے محمد نو چھوڑ دیتا ہے، سونیاں بکواس پہ کر دینے، میں تینو چھوڑیا نہیں، میں اللہ کل بھی تیرے نال ساں اج بھی تیرے نال میں تینو چھوڑیا نہیں، وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، سوڑیا انہاں دے منہ تے اس گل دا تماچا لگے گا، اللہ فرماندا ہے میں تینو چھوڑیا کوئی نہیں، بلکہ سوڑیا آن والے وقت دے اندر انہاں دا نام بھی مٹ جائے گا، انہاں دا ذکر بھی مٹ جائے گا، انہاں دیاں نسلاں بھی مٹ جان گیاں، لیکن وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، سوڑیا اے تیرا مقام ہے کہ ہر آن والا وقت، ہر آن والا لمحہ، ہر آن والا دن تیرے پہلے وقت نالو اعلیٰ نظر آئے گا، ہر آن والا وقت تیریاں شانہ دے اندر اضافہ کردا جائے گا، تیریاں شانہ بداندا جائے گا۔ اللہ اکبر کبیرہ، ہن ذرا رک کے تصور تے فرماؤنا، اللہ نے اپنے یار نو کتنا کو سونا بنایا ہے، میں کیا جناب والا، ماں کہندی ہے میرا پتر بڑا سونا ہے، بندے جدو ویندے نے وہ آندے نے اے تے ماں ہے، ماں نو اپنی اولاد سونی لگ دی ہے، لیکن اس دے اندر اے بھی خامی ہے، اس دے اندر اے بھی خرابی ہے، ایندا جناب والا رنگ انجے، ایندا نک انجے، اکھا انجنے، بندے نقش کڈن لگ پیندے نے، حالانکہ مسئلہ یاد رکھو کسی دے بھی چہرے دے وچوں یا اون دے بدن دے وچوں نقش نہیں کڈنا چاہیے، جے دا بھی کوئی ہے اپنی جگہ تے ٹھیک ہے، وجہ کی ہے کیونکہ انہیں اپنا چہرہ آپ نہیں بنایا، انہا چہرہ بھی پروردگار نے بنایا ہے، بنانا والا مالک ہے، بنانا لی اللہ دی ذات ہے، اس واسطے کسے تے طنز نہیں کیتا جائے گا، کسے دے بارے جناب والا ان دے چہرے دے بارے کوئی گل نہیں کیتی جائے گا۔ اللہ اکبر کبیرہ، بہرحال میں عرض پیا کرنا وا، تیرا میرے تیرے میرے انسانہ دے اندر بھی آج روئے زمین دے اندر بھی بڑے بڑے لوگ خوبصورت موجود لے، لیکن کسی سونے نو اون دی ماں سونا دیئے، کسی نو اون دا باپ سونا دائے، کسی نو جناب والا اون دا خاندان سونا دائے، اون دے رشتہ دار سونا دینے، او لوگوں اللہ دا نبی اتنا سونا ہے، اتنا سونا ہے، اون دا چہرہ اتنا سونا ہے کہ صرف ماں نے نہیں کیا میرا پتر سونا ہے، صرف جناب والا دادا جان نے نہیں کیا میرا پتر سونا ہے، صرف ویکھنا لیا نے نہیں کیا کہ ساڈا نبی سونا ہے، بلکہ اللہ آپ فرماندا ہے، رب فرماندا ہے میرا یار کتنا سونا ہے۔
اے میرا یار کتنا سونا ہے، میرا یار کتنا سونا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جدو آمینہ دے لال کائنات دے اندر آئے نے، اللہ دے نبی دنیا تے تشریف لے آئے نے۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ آپ دی والدہ محترمہ اس ویلے حضرت آمینہ دے کول نے۔ جدو اللہ دے نبی دی ولادت ہوئی ہے، جناب والا جدو اللہ دے نبی دنیا تے تشریف لے آئے نے، وہ تو حضرت عبد الرحمن دی اماں جان حضرت فاطمہ اس ویلے حضرت آمینہ دے کول نے، وقت ولادت کول نے۔ کچھ لمحہ گزرے آئے نا، کچھ لمحے تو بعد جناب حضرت عبد المطلب آئے نے، اللہ دے نبی دے دادا جان آئے نے، آ کے پوچھ دے نے نی فاطمہ مینو ایک گل تے دسنا، جدو میرا پتر عبداللہ آیا سی ادو بھی تو کول آئے، اج میرے عبداللہ دے گھر میرا بیٹا میرا محمد پتر آیا ہے، میرا پتر آیا ہے، نی فاطمہ دستے صحیح نا میرا پتر عبداللہ زیادہ سونا آیا یا عبداللہ دا پتر محمد زیادہ سونا ہے؟ حضرت فاطمہ بولیاں نے، انہوں نے کمال دی ونڈ کی دیئے، بڑا کمال دا جملہ فرمایا ہے۔ حضرت فاطمہ کہہ دیا نے، اے خانہ کعبہ دے متولی جی، اے ساڑے قبیلے دے سردار عبد المطلب جی، رینج نہ ہو وہ تے میں دسنا چونی ہاں۔ آپ کہنے نے بول فاطمہ تو کی رزلٹ کڑے آئے، میرا پتر عبداللہ سونا آیا یا عبداللہ دا پتر محمد زیادہ سونا ہے؟ جناب حضرت فاطمہ بولیاں نے، آپ کہہ دیا نے سونے جدو توانو اللہ نے بیٹا عطا کیتا سی، جدو تواڈے گھر دے اندر عبداللہ دی ولادت ہوئی آئی، ادو جن نے بھی تکیا سی او اے آندا سی عبداللہ عبد المطلب دے گھر اتنا سونا پتر آیا ہے، اتنے جیا سونا پورے عرب دے اندر دوجا کوئی نہیں، ایدی مثال پورے عرب دے وچوں نہیں ملنی۔ جدو عبداللہ دی ولادت ہوئی سی ادو ہر کسی نے آکھیا سی، توجہ میرے والو، ادو ہر کسی نے آکھیا سی کہ عبداللہ جی سونا پورے عرب دے اندر کوئی نہیں، لیکن جدو عبداللہ دے گھر اے محمد آیا ہے، جدو آمینہ دی گود دے اندر پتر آیا ہے، ادو میں دی پیانیاں سارا جان پیاندا ہے، عبداللہ جی سونا عرب دے اندر کوئی نہیں سی، اتنے جی سونا سارے جان دے اندر دوجا کوئی نہیں، اتنی مثال پورے جان دے اندر کوئی نہیں۔ اتنا سونا رب نے اپنا نبی بنایا ہے، اتنا سونا اللہ نے اپنا یار بنایا ہے، تائیں تے اسی پھر کہندے آنا دل کردا ہے اسی کہیے کہ کائنات دے اندر اج بڑے بڑے لوگ نے جناب والا، ذلیل و خوار لوگ نے جڑے آندے نے محمد ساڈے ورگا اسی اوندے ورگے، اوندا بھی چہرہ ہے ساڈا بھی چہرہ ہے، اوندے بھی دو ہاتھ نے ساڈے بھی دو ہاتھ نے، اوندے بھی دو پیر ساڈے بھی دو پیر نے، وہ بھی کھاندے پیندے نے اسی بھی کھاندے پیندے ہیں، لیکن اسی یہ کہنے ہیں چپ کر جا ظالماں، ساڈا یہ عقیدہ ہے جدو اللہ دا نبی کائنات دے اندر دولہ بن کے آیا ہے وہ دو سارے حسینہ جمیلہ دے مان ختم ہو گئے ہیں، وہ دو سارے حسینہ دے تو جناب والا مان تران مک گئے نے، اتنا اللہ حسن رب کائنات نے اپنے یار نو عطا فرمایا ہے۔ اسی تے کہنے ہیں کنا سونا رب سونے نو بنایا، کنا سونا رب سونے نو بنایا، تے سونے آدھے مان ٹوٹ گئے، کنا سونا رب سونے نو بنایا، تے سونے آدھے مان کہہ لو رل کے کنا سونا رب سونے نو بنایا، تے سونے آدھے ماں گئے، کنا سونا رب سونے نو بنایا، تے سونے آدھے مان ٹوٹ گئے، اندے ورگا نہ کوئی سونا آیا، تے سونے آدھے مان ٹوٹ گئے، اندے ورگا نہ کوئی سونا آیا، تے سونے آدھے بالکل کچھ بھی نہیں ہونا، کمو تے صحیح نہ کنا سونا رب سونے نو بنایا، آنکھوں تے سونے آدھے ماں
اکھیاں وچ ماں زاغ دے ڈورے جدو رخ تو جدو چہرے تو نقاب ہٹایا تے سونے آدے ماں گئے جدو چہرے تو نقاب ہٹایا تے سونے آدے ماں ٹوٹ گئے آنکھوں نہ ہو کنا سونا رب سونے نو بنایا تے سونے آدے مان جدو کملی والے ہجرت کر کے مکہ تو مدینہ گئے نے اللہ دے نبی دے نال جناب حضرت ابو بکر صدیق بھی موجود نے مصطفیٰ کریم چل دے جا رہے نے ریگستان دا علاقہ ہے جناب حضرت ابو بکر عرض کر دے نے سونے بھوک بھی لگی ہے پیاس دی بھی شدت ہے کی کیتا جائے ریگستان دے اندر اس چٹیل میدان دے اندر کوئی انسان نظر نہیں آ رہا کسی دا کوئی مکان نظر نہیں آ رہا اللہ دے نبی نے فرمایا اے ابو بکر چل دے جانے رب عطا کرنا لائے دور تو جناب والا ایک جھوپڑی نظر آئی ہے ایک چگی نظر آئی ہے اللہ دے نبی نے اس چگی دا رخ کیتا ہے اس جھوپڑی دا رخ کیتا ہے میں کہندا ہونا او لوگو اے وڈیاں وڈیاں کوٹھیاں بھی موجود نے وڈے وڈے محل موجود نے لیکن جس نبی والا جس جناب والا جھوپڑی والا جس ککھاں دی کلی والا اللہ دا نبی چل کے آیا ہے او دا مقام عرشاں تو بھی بلند ہو گیا ہے او دا مقام عرشاں تو بھی اعلیٰ ہے جس جھوپڑی دے اندر رب دا یار آیا ہے آمینہ دا لال آیا ہے رب دا ماہی آیا ہے اللہ دے نبی نے اس جھوپڑی دا رخ کیتا ہے اللہ دے نبی جھوپڑی والا آئے نے مصطفیٰ کریم نے ویکھے آئے اس جھوپڑی دے اندر کچی جی ککھاں دی کلی دے اندر ایک بڑی جی مائی موجود ہے اللہ دے نبی نے مائی نو مخاطب فرمایا ہے مصطفیٰ کریم نے فرمایا نہیں اماں اسی مسافران اسی رائیاں مسافران پردیسیاں تیرے گھر کچھ کھان نو ہوئے گا کچھ پین نو ہوئے گا او مائی کہہ دیئے میں بسم اللہ کرا میں بڑی مہمان نوازا اللہ نے میں نو بڑا فراغ سینہ دے دل عطا فرمایا ہے لیکن اے سونے چہرے والے میں کی کراں میں دل دیتی امیراں پر بظاہر غریباں میرے گھر دے اندر کچھ بھی نہیں ایک سیڈ دے کونے دے اندر بکری بندی ہوئی ہے اللہ دے نبی فرما دے نے نی مائی جے تو اجازت دے تے اس بکری دا دودھ دو لواں میں اس بکری دا دودھ دو لواں اون دا دودھ دو لواں اللہ دے نبی دی بارگاہ دے اندر او مائی عرض کر دیے جے دا نام حضرت ام معبد ہے حضرت معبد دی ماں نے او جناب والا عرض کر دیا نے کملی والے میں کون ہوندیاں منع کرن والی اجے جان دیاں نہیں آون والا اللہ دا نبی ہے آندیاں نے سونے چہرے والے میں کس طرح تینوں منع کراں میں منع نہیں کرن والی لیکن ایک وجہ ہے میرا شوہر بکریاں دا ریوڑ لے کے چگان واسطے گیا ہے چران واسطے گیا ہے اے بکری چلن پھرن دے قابل نہیں اے بالکل لاغر ہے اے دی اندر دودھ بھی کوئی نہیں اے دیاں تے ہڈیاں دے وچوں گوتا بھی ختم ہو گیا ہے اے تے چلن پھرن دے قابل نہیں دودھ کس طرح دے گی اے تے دودھ نہیں دے سکتی اگر دے سکتی ہوندی تے میں پہلے ہی پیش کر دے دے مصطفیٰ فرما دے رہے نیمائی اجازت دینا تیرا کام ہے اے دے تھانا دے اندر دودھ لے کے آنا زہرہ دے بابا دا کام ہے اے دے تھنا جو دودھ میں آپے دو آگا اس مائی نے بکری رو کھولے آئے آمینہ دے لال دی بارگاہ دے اندر پیش کیتا ہے اللہ دے نبی نے گورے گورے ید اللہ والے ہاتھ کڈے رہے ہاتھانو بکری دی کمر تے پھیرے آئے بکری دی پشتے پھیرے آئے اللہ دے نبی ہاتھ پھیر دے جان دے نے او دے تھان دودھا نال بھری دے جان دے نے اللہ دے نبی نے کیا مائی برتن لے کے آ جا اممہ نے برتن لے آندہ ہے مصطفیٰ نے بکری نو چوڑا شروع کیتا ہے اللہ اکبر کبیرہ ایک برتن بھی بھر گیا ہے اللہ دے نبی فرما دے نے مائی اور برتن لے کے آ جا مائی دوسرا برتن لے کے آئی ہے مصطفیٰ کریم بکری دو دودھ پہ دون دے نے برتن بھرے جان دے نے بھری جان دے نے اس جناب والا مائی دے کار دے برتن بھری گئے نے لیکن بکری دا دودھ جے ختم نہیں ہویا او لوگوں تائی تے میں کہنا دنیا دے پیچھے دوڑنا چھوڑ
چھوڑ دے جڑا تینو دنیا نے دینا ہے او مک جانا ہے مصطفیٰ دا بن جا جڑا زہرا دے بابا نے دینا ہے نہ اتھے مکنا ہے نہ اتھے جا کے مکنا ہے انہیں ختم نہیں ہونا اللہ اکبر کبیرہ اللہ اکبر جناب والا آمینہ دلال صلی اللہ علیہ وسلم حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم آپ نے بکری دا دودھ دویا ہے پیتا ہے اللہ دے نبی چلے گئے رہے جناب والا جدو شام دا ویلا ہویا ہے نا جناب والا ابو مابت گھر دے اندر آئے نے اس مائی دا شوہر بکریاں چرا کے گھر دے اندر آیا ہے آ کے انہیں جناب والا روشنیاں ویکھیاں نے انہیں اپنے گھر دے اندر عجیب جی سما ویکھے آئے انہیں ویکھے آئے کلی باویں کچی ہے ککھاں دی کلی ہے انہیں ویکھے آئے دور تو اینج پیا لگدا ہے لیٹاں نال چمکدی پئی ہے اینج لگدا ہے دیویاں دی روشنی دے نال جگمگ پئی کردی ہے جناب والا ایک کچی دی کلی ہے جدوں نیڑے آیا ہے آ کے پوچھدا ہے دس تے صحیح نا وجہ کی ہے اج خوشبوواں بھی پیاں ہوندیاں نے اج سما کچھ بدلیا ہے اج مینوں رنگ کوئی بدلیا لگدا ہے وجہ کی ہے مابت نے سوچیا ہے اینو میں کی دساں کون آیا سی میں تے اندے کولوں نام ہی نہیں پوچھیا میں تے پوچھیا نہیں آون والیا تو کون ہے لیکن انہیں دل دے اندر سوچیا جڑا آیا ہے میرے گھر دے اندر خوشبوواں آئیاں نے میرے گھر دے اندر روشنیاں آئیاں نے میرے گھر دے اندر غریبی تو بعد امیری آئی ہے میری بکریاں دے تھن میری بکری دے تھن دودھا دے نال بھر گئے نے او دا نام میں کی رکھنا ہے نام او دا کی ہو سکتا ہے انہیں مائی نے اپنے کولو ہی نام بنایا ہے اپنے شوہر نو آدھی ہے آج میرے گھر دے اندر مبارک آیا سی آندھی ہے میرے گھر دے اندر مبارک آیا ہی مبارک کون آئے سی مبارک آئے سی وہ کہتا ہے مبارک کون نے آندھی ہے وہ آئے نے وہ کنج دے آئے سرکار انہیں او دے شوہر نے پوچھا جڑے آئے نے وہ کنج دے آئے انہاں دا حسن و جمال یا وہ کس طرح دے آئے اللہ اکبر کبیرہ ان اس مائی نے اپنے شوہر نو دسیا کہ جڑا آمن آلائی وہ کنج دا آئی اللہ اکبر کبیرہ وہ بولیے تے آن دیئے آمن آلا بڑا حسین و جمال سی حسین و جمیل سی او دا جناب والا قد درمیانہ سی نا زیادہ لمبا سی تے نا زیادہ چھوٹا درمیانہ قد سی ہوندا او دا رنگ جناب والا رنگ تو دی گندمی سی نا ہی زیادہ سفید کہ جناب والا اچھی نہ لگے تے نہ ہی زیادہ کالی بالکل بھی اچھی نہ لگے بلکہ درمیانہ رنگ سی اللہ اکبر کبیرہ تے او دیاں زلفاں دی تے کی گلاں پوچھنا ہے او دیاں زلفاں انج لگ دیاں آئیاں جدوں بکری دا دودھ پیا چوندا سی میں بڑی غور دے نال تکدی پئی ساں او دیاں زلفاں دے وچوں کچھ وال او دے چہرے تے آئے نے جدوں چہرے تے وال آئے نے مینوں انج لگا ہے سورج دے سامنے بدل آ گئے نے انج لگدا سی جویں سورج دے سامنے بدل آوے ہر پاسے ہنیرا چھا جاندا ہے جدوں دی زلفاں دے چند وال چہرے تے آئے نے ہر پاسے ہنیرا ہو گیا ہے لیکن جدوں انج کر کے انہیں زلفاں دے والاں نو ہٹایا ہے نا پھر ہر منے سویرا ہی سویرا ہو گیا ہے تے پھر جناب والا او دیاں اکھیاں دا تے کی پوچھنا ہے او دیاں اکھیاں جناب والا کالیاں تے بڑیاں موٹیاں انہاں دے اندر سرخ رنگ دے ڈورے آئے میں اکھاں نو بڑی غور دے نال تکی آئے تے آب روحاں دے بارے پوچھنا ہے تے میں تینوں دساں او دیاں آب روحاں دراز آئیاں او دے بھویاں دے بارے پوچھنا ہے تے میں تینوں دسنیاں او دے بھویں دور تو ویکھی گیا انج لگدا آئی آپس دے اندر ملے ہوئے نے قریب آ کے ویکھی گیا تے تلوار وانگوں انج کر کے او دے بھویں لمبے لمبے آئے تے جناب والا او دا چہرہ اتنا خوبصورت آیا اتنا خوبصورت آیا اینج لگدا سی اون دے چہرے دے اندر سورج گردش کردا پہ آئے او دے چہرے تے لالی ہلکی ہلکی لالی موجود آئی اللہ اکبر کبیرہ حضرت ام مابت ذکر پیاں سنا دیا نے سرکار دا ابو مابت سن دے پینے اللہ اکبر کبیرہ سن دے پینے تے جدو ذکر ختم ہویا ہے نا آپ کہندے نے میرے نال تو چنگا نہیں کیتا تیرا حق بندا سی اتنی شانہ والا اگر آیا ہے تو میں نو ہی بلا لینا سی نہیں ام مابت آج تو بعد میں دور نہیں جاواں گا
گا اے نیڑے نیڑے بکریاں چراواں گا ہن جدوں آوے گا مینوں پھر بلا لویں جدوں مبارک نے ہونا ہے تو مینوں ضرور بلانا ہے اللہ اکبر کبیرہ کچھ دن گزرے نے او مائی اڈی کانپے کر دیے کدوں سونا دوبارہ آئے گا کدوں سونا دوبارہ آئے گا کچھ دنوں تو بعد اپنے پتر محبت نو لے کے مکے دے مدینے دے بازاراں دے اندر عورت گئی ہے اونے اوتھے جناب حضرت ابو بکر صدیق نو تکیا ہے دوڑ کے ابو بکر صدیق وال گئی ہے جا کے کہندی ہے دس تے صحیح نام مبارک کتھے نہیں اج کلا پھردا وردا ہے مبارک کتھے نہیں حضرت ابو بکر نو کی پتا کون مبارک کہنا دے بارے گل بھی کر دی ہے او نا تے اونے اپنے کولو آپے رکھیا ہویا سی حضرت ابو بکر آندے نے مائی کندے بارے پوچھ دی پئی ہے او مائی آندی ہے کچھ دن پہلے تسی میرے گھر دے اندر آئے ہو اس مبارک نے میری بکری دے جنابے والا پشتے ہاتھ پھیریا سی بکری دے تھن دودھاں دے نال بری گیا ہے اس مبارک دیاں میں گلاں پئی کرنی ہاں حضرت ابو بکر کہندے نے نی اما جینوں تو مبارک پیاندی ہے نا او دا نام محمد ہے اوہی اللہ دا آخری نبی بن کے آیا ہے اور رب دا آخری نبی بن کے آیا ہے اللہ دا رسول بن کے آیا ہے جناب والا او مائی دوڑ دی کر گئی ہے جدو شام دا ویلا ہویا دوبارہ او دا شوہر گھر آیا ہے گھر آ کے کہندا ہے اج پھر تو میرے نال چنگا نہیں کیتا اج پھر مینوں فضاواں پیاں دسدیاں نے اپنے گھر دیاں رونقاں پیاں دسدیاں نے اج مبارک پھر آیا سی او مائی کہندی ہے میرے سر تاج پریشان نہ ہووی اج مبارک نہیں آیا بلکہ میں آپے مبارک دا پتہ لے کے آئی ہاں میں اودی چار ٹھکانے دا پتہ لے کے آئی ہاں جدا نام اسی مبارک رکھیا ہے او دا نام مبارک نہیں او دا نام محمد ہے جنوں لوکی جادوگر دے نام تو یاد کر دے نے او جادوگر نہیں بلکہ اللہ دا سچا رسول ہے ہن رل کے جانا ہے اور رل کے جناب والا زہرا دے بابا جان دے قدماں دے اندر آئے نے آ کے انہاں دوواں نے کلمہ پڑھیا ہے مصطفیٰ دیاں زلفاں دے اسیر تے قیدی بن گئے ہیں اللہ نے اپنے یار نو اتنا حسن عطا فرمایا آیا کہ کتنے لوگاں نے صرف لجپال نبی دا چہرہ ویکھیا ہے انہوں نے تبلیغ نہیں سنی انہوں نے کوئی معجزہ نہیں تکیا صرف مصطفیٰ دا چہرہ تکیا ہے کلمہ پڑھیا ہے دائرہ اسلام دے اندر داخل ہو گئے ہیں اتنا عظیم حسن رب کائنات نے اپنے یار نو عطا کیتا اور میں اکثر آدھا ہونا کہ تیرا میرا یار ہوئے نا جی تیرا میرا یار اسی کہنے ہیں ساڈا یار بڑا سونا ہے ساڈا یار بڑا سونا ہے ساڈا محبوب بڑا سونا ہے ساڈا یار کون ہے ایک انسان تے رب نے بنایا ہے اللہ نے بنایا ہے انہوں اسی یار بنایا ہے رب دے بنان تو بعد اسی انہوں یار بنایا ہے تے سانوں سونا لگتا ہے تے جس رب نے اپنا یار آپے بنایا ہے انہیں کتنا کو سونا بنایا ہوئے گا جی جس رب نو پتا سی کہ میں اپنا یار بنا رہا ہاں اس رب نے پھر کتنا کچھ سونا اپنا یار بنایا ہونے تاں ہی تے کسی نے کیا سینا کہ سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے گفتگو سرکار کی قرآن کی تفسیر ہے سوچتی تو ہوگی دنیا مصطفیٰ کو دیکھ کر وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا تے رب نے محمد بنا کے قلم توڑ دیتا اللہ نے اپنا یار بڑا سونا بنایا ہے مالک اسی طرح سانو نعتاں پڑھ دیاں سن دیاں سنا دیاں رہن دی توفیق نصیب فرمائے آمین بجاہ نبی الامین صلی اللہ علیہ وسلم